مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اہمیت سامنے اوسی تے فرمان تے عمل کرن دی اللہ توفیق دے سی۔ دیکھو نا استاد دا ادب نہ آوے نا بچے دے دل دے اندر تے بچہ سکول دی تعلیم دے اندر بھی کہیں کامیاب نہیں تھی سکتا۔ ایویں نا صحیح ایویں ہی دین دا اگر استاد ہے ان دا ادب احترام دل دے اندر نہیں آیا تے کامیابی تواڈے مقدر دے اندر کہیں نہیں آ سکتی۔ قیامت تا آ سکتی ہے مگر کامیابی تواڈے مقدر دے اندر نہیں آ سکتی۔ جتھا بھی اللہ پاک نے قرآن دا ذکر فرمایا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذکر فرمایا، محمد دے صحابہ دا ذکر فرمایا، معلم دا ذکر فرمایا، اتھا شاگرد نو آکھیا کتاب دا ادب کر، محمد دا ادب کر صحابی نو آکھیا، اور شاگرد نو آکھیا کہ اپنے استاد دا ادب کر، جے تو نہیں ادب نہ کرے سے او تو نہیں نور نہیں آ سکتا تیرے سینے دے اندر۔ العلم نور، علم نور ہے، جے تو نہیں ادب نہ اوسی او تو نہیں دل دے اندر نور دا حصول کہیں نہیں تھی سکتا۔ لہذا والد دا ادب کر، والد دے مقام دا حصول پتہ لگ سی کہ والد دا مقام کیا ہے۔ حالانکہ اسد سا والد دے سامنے کتنا جھڑک دے دینے ہیں، بعض اوقات تے مارن شروع کر دینے بے وقوف لوگ، لیکن حدیث پاک دے اندر آیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا رضا ربی فی رضا الوالدی وسخط الربی فی سخط الوالدی۔ اگر والد راضی ہے تے عرش بری دا رب بھی تیرے اوتے راضی ہے، اگر والد ناراض ہو گئے ایویں سمجھو عرش دا مالک بھی تیرے اوتے راضی نہیں تھی سکتا۔ وہ آدھے پہلے والد کو راضی کر، اس تو بعد میرے کو مطالبہ کر، میں انشاءاللہ اپنی رضا دا اعلان فرما دے سا۔ ایک حدیث دے اندر آیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی جندا نام حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ، بڑی مشہور حدیث ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عدالت دے اندر صحابہ کرام آ گئے، زاروں قطار پیروں دل پریشانی دا عالم بن گیا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پوچھا میرے صحابہ تساں کیوں پریشانی میں کیوں روندے پے؟ فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فداک ابی و امی، اساڈے پیو ماں تواڈے اوتے قربان ہوئے یا رسول اللہ، اساڈا مال قربان ہوئے یا رسول اللہ، اساڈا جانور قربان ہوئے یا رسول اللہ، ساڈا جائیداداں تے پراپرٹیاں تے مال و دولت تواڈے اوتے قربان ہوئے، کیوں وجہ سونا محمد ایک پاسو پوری کائنات دیا اللہ دا نعمتاں کٹھیاں تھی ونجن، پیسہ کٹھا تھی ونجے، مال کٹھا تھی ونجے، زمیناں کٹھیاں تھی ونجن، جائیداداں کٹھیاں تھی ونجن، کوٹھیاں تے بلڈنگاں کٹھیاں تھی ونجن، نوکریاں کٹھیاں تھی ونجن، عہدے کٹھے تھی ونجن، سردار کٹھے تھی ونجن، قوماں کٹھیاں تھی ونجن، نسب کٹھے تھی ونجن، آسمان بھی ستا ونجن ایک پاسے، زمیناں بھی ستا ونجن ایک پاسے، 18,000 مخلوق بھی ایک پاسے آ ونجے، ساری کائنات ایک پاسے کھڑی ہوئے، نبی بھی ایک پاسے کھڑے ہوئے، ولی بھی ایک پاسے کھڑے ہوئے، صوفیاء بھی ایک پاسے کھڑے ہوئے، صحابہ بھی ایک پاسے کھڑے ہوئے، ساری کائنات دیا نعمتاں رل کے ایک پاسے محمد ہوئے، محمد دا مقام اللہ نے بدھ کے بنا۔ سبحان اللہ۔